مولوی تے ذاکر تہانوں آہندے نا، ایویں سوہری دیاں پراں لنگھ جانا، سانوں لوڑ نہیں، لے گل ہی کوئی۔ اس گل تے بالکل نہ پکے ہووے آ، متے تہانوں کوئی پیر، مولوی، ذاکر صاحب تہانوں ایہہ آ کے پڑھا جان بھئی کوئی نہ، ایہہ گل ہی ایڈی۔ او علی علی کردیاں اسی پراں لنگھ جانا ہے۔ آ جیویں ہن پیا آندا ساڈا آ نکڑو۔ آ پیا آندا بس۔ انہاں آکھنا، پراں ٹر جا، تیرا علی والا ٹوکن نہیں شارٹ۔ تے بھائی صاحب، ایہہ گل میں من لینا، انج ہی ہونا ہے 100%۔ تے جے علی آکھیا میں تینوں نہیں مندا، توں میرا ہے، تے مڑ کی کراں؟ سوال تے ایہہ ہونا وا، علی جے آکھیا وا تیرا کم میرے والا اک وی نہیں، کم سارے توں یزید والے تے مرحب والے کردا رہیا تے رلدا توں علی نال۔ لہذا اپنے اعمال دی درستگی فرماؤ اور توبہ کرو اور سدھے راہ تے ٹر پو۔ زندگی دا کوئی پتہ نہیں، انج کدی جے اللہ تہانوں توفیق دیوے نا، تے مڑا ہن اپڑیندا نہ ہویا، انج تہانوں چاہیدا ہے بھئی اک واری سندھ جاؤ یا سوات والے علاقے والے اک واری دورہ کر آؤ۔ جیہڑے اوتھے زمیندار مجھاں والے، گائیاں والے، بکریاں والے ہے، انہاں دے توں پچھو بھئی بیلیو، انج ٹھٹھ پئے لیندے آؤ، حقے وکھا کے بیٹھے آؤ، یکدم کی ہویا ہے؟ نہ گھر رہے، نہ مال رہے، نہ اولاد رہی، بسترے، منجیاں، چارپائیاں، ہر شے رڑھ گئی ہے تے بڑے وسدے آؤ، آہندے آؤ، گجیا نہیں سنیندا، ہن کی حال ہے؟ تو اسی ایہہ سمجھنے آں بھئی جیہڑے اسی ایتھے بیٹھے آں، ساڈے ول کوئی نہیں آؤنا۔ جدوں اس جانا ہے نا، اوہ حضرت نوح علیہ السلام دے بیٹے نوں حضرت نوح فرمایا، بھئی پترا سدھے راہ تے ہو جا، نہیں تے پانی آ جانی۔ اس آکھیا، ابا جی آیا تے میں پہاڑ تے چڑھ جاساں۔ پانی پہاڑ تے تے نہیں نا چڑھ سکدا، ہیٹھاں ہیٹھاں ہی رہندا۔ اوہ جدوں پانی آیا تو پہاڑ تے چڑھ گیا ٹپ کے۔ تے اللہ پانی نوں فرمایا، ذرا پہاڑ دے اتوں دی ہو کے آ۔ اس پہاڑ توں چایا تے لیا کے بیڑی دے اگے دھر دتا۔ بھائی صاحب، ایہہ ایویں سن مغالطہ ہے۔ جدوں نوح علیہ السلام دی واری طوفان آیا، اودوں نرا اتوں نہیں آیا۔ اللہ زمین نوں حکم دتا، جیہڑا اندر تیرے پانی اوہنے اک واری باہر کڈھ۔ مڑ اندر کر لئی، اک واری باہر کڈھ۔ اوہ سارا باہر کڈھیا تے ہر شے تھلے ہو گئی۔ ایہہ ایویں مغالطہ ہے بھائی صاحب، سن لگا ہے۔ میرا ڈیرا، میریاں بکریاں، میریاں مجھیں، میرا کماد، میری زمین۔ بھلیا، توں آپ ہی نہیں رہنا تے ایہہ ہر شے تیری کیویں رہنا؟ عزیزانِ محترم، درویش فرماندے نے، کسے نال وفا نہ کیتی، اس دنیا بے اعتباری، ایتھے کسے دے پیر نہیں لگے، سب ٹر گئے وارو واری۔ بھاویں 100 سال رویں وچ دنیا، آخر نوں ٹر جانا، اک دن وکھرا وکھرا ہونا، تے ایہہ سارا تانا بانا۔ سان کوئی نہیں ڈر۔ اجے ادھلی پکھی لگا ہے، سان کوئی نہیں ڈر۔ بھائی صاحب، اس لئی آ گیا، اساں وی جانا ہے۔ سیلاب نہ وی آیا تے ملک الموت دا تے پک ہے۔ لہذا جے اوتھے نہ جا سکدے تے فوٹو ویڈیو ویکھ لو، اوہ شدے جنہاں دے محل ہے، اوہ کلیاں وچ نے تے وچ صرف اک ہفتہ لگے۔ تو ہفتہ وی میں پیا گننا، لگے تے 2 گھنٹے۔ جیہڑے اپنے محلاں چ رہندے آئے، ہن مانگویاں تے بندیاں دے صدقے دیاں دتیاں ہوئیاں کلیاں چوں بندے بیٹھے۔ واہ میرے مالک، ایہہ بندہ انھا اے جیہڑا انہاں چیزاں تے غور نہیں کردا۔ اوہ آہندا اے، مینوں تے ڈر ای کوئی نہیں، ساڈے ول تے بن ای بڑے وڈے نیں، پانی آیا ای کدی؟ ساڈے بن توں تے لنگھدا ای نہیں۔ ایہہ حضرت نوح علیہ السلام دے پتر والی گل اے، بھئی میں پہاڑ تے ہونا، اوتھے چڑھ کیویں جانا؟ بھائیا، ایہہ تینوں کس بندے مغالطے چ پا چھڈیا اے؟ اوہ محلاں چ رہن والے بندے اج صدقے، انہاں دے مال جوگے پٹھے کوئی نہیں۔ مال بھکھا مر گیا، جیہڑا بچ گیا اوہ بھکھ توں مر گیا، پین واسطے پانی کوئی نہیں۔ لاشاں پانی وچ تیر رہیاں، جانور پانی چ مرے نیں، اوہ پانی اونج پین والا ڈنگراں دا وی نہیں رہیا۔ بندے وچ مرے نیں، جانور وچ مرے نیں، اوہ پانی اونج گندا اور بدبودار ہو گیا۔ اور فیر بارش اے کہ اجے وی آئی جا رہی، پانی ایہہ اجے وی آئی جا رہیا۔ عزیزو اور ساتھیو، آپ دی خدمت وچ ایہہ گزارش اے کہ ایہہ نہ آکھیا کرو، آہ میریاں بکریاں تے میریاں بھیڈاں تے آہ میریاں مجھیں تے آہ میری زمین تے میری، ایہہ کسے کم دی نہ، ایتھے ای رہ مر جانا اے۔ اساں اگاں ٹر جانا اے۔ اس توں پہلاں اپنی آخرت دی بھائیا فکر کر۔ روٹی رب تینوں پیدا کیتا، اس تینوں دینی رہنا اے تھوڑی بہت۔ عزیزانِ من، حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ دے درویش فرماندے نیں، اسی جیہڑی ایہہ بنائی پھرنے آں نا ماحول سارا، ایہدے اتے اللہ والے گل کیتی ہوئی اے۔ ایہی گل اے۔ آپ فرماندے نیں، دو جگ دی جے دولت لبھے تے ایہہ ظالم نفس نہ مردا۔ ہو باجھ فقیراں کسے نہیں ماریا تے ظالم چور